میں پوچھنا سی کہ ਅਸੀਂ ਕਰਨੇ ਕਾਰੋਬਾਰ ਤੇ ਸਾਡੇ ਵਿੱਚ ਕਾਦੀਆਨੀ ਕੁਝ ਹੈਗੇ ਨੇ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨਾਲ ਕਾਰੋਬਾਰ ਕਰ ਸਕਦੇ ਹਾਂ ਕਿ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਕੁਝ ਇਹਦੇ ਸਵਾਲਾਤ ਯਾਨੀ ਕਿ ਕਰਨੇ قادیانی نال کاروبار ایک سوال قادیانی نال کاروبار اسی انفرادی ہن تساں سب تو پہلے ویکھو جے تک دودھ دے پیالے رکھے نے تے ہر پیالے وچ ظاہر ہے 8 پیالے ہیں تے میں ایک پیالہ چھڈ کے ڈول دیندے آکھاں جی بابا جی ستے نہ ڈولا تے پھر خیر خائی نہیں بنی اس ملک دے وچ قادیانی زہر دا پیالہ نہیں اتنے سینکڑوں دودھاں وچ زہر دے پیالے پے نے تے میرا تے حق بندا کہ میں خیر خائی دے تادی کراں گا ستے تے ستے ہی ڈولاں گا یہ نہ آخر بابا جی قادیانی دا پیالہ ڈول دے تے باقی 7 پی یہ باقی جماعتاں نہ کر سکتے تو ساری فکر دے وچ یہ آیا کھڑا کہ قادیانی سے کاروبار انگریز دے نظام معیشت بینکاری نظام دے وچ قادیانی سے کاروبار سود فرض ہے قادیانی سے کاروبار کیوں نہ جائز ہے کاروبار دا نظام تے سکول والے نال قادیانی نال تے نہیں چلے نے بینک دا نظام سکول والے چلے نے اون دے وچ بریلوی ہے بینک تے جاؤ بریلوی بیٹھا جو بندی بیٹھا شیعہ بیٹھا عاشق بیٹھا فاسق بیٹھا توحیدی بیٹھا توحیدی وچ بیٹھا مشرک وچ بیٹھا سارے وچ ہی بیٹھے نا پاکستانی جتنی سور بندی ناکمندی قادری سارے بینک وچ بیٹھے نے جناب ایویں نہ سود دا بینک دا معیشت ملک دا نظام سارا معاشی یہ پیالہ بھی زہر آلو یہ دوڑ رہے تھے فرق اگے لگے جاؤ تیزی دلا کے کیبل کٹ بغیرتی دا نظام وہی زہر دا پیالہ ہے غیرت کا ڈھنگا دشمن غیرت دا ویل انہوں ڈولنا بھی فرض کاروبار صرف قادیانی نال نہیں حرام اتنے میں تمہیں دساگا بھی اتنے کاروبار کنہ نال حرام ساری فکر جی ہے نا صحیح ہے